آہا، واہ، واہ، واہ۔ واہ، واہ۔ تیری میری جدوکی ہے سنگت بنی۔ کیویں؟ تینوں کہیں جا لجایا تاں تاں گل چا کر۔ آہا۔ میری طرفوں کسے قسم دی نوکری چ فرق تل دا وی آیا تاں تاں گل چا کر۔ اوئے ہوئے ہوئے۔ اور لے کے کلی دے ککھاں توں سر تیرا مٹائے تاں تاں گل چا کر۔ بھاویں کوندا رہے پٹھی چھریاں دے نال، سر نوں قدماں چوں چایا تاں تاں گل چا کر۔ آہا۔ تیر بے رخیاں دے بھاویں لگدے وتن، پچھاں سینہ ولایا تاں تاں گل چا کر۔ آہا۔ جویں گزرن گزارن غریبی دے ڈنگ، تینوں فاقہ جنایا تاں تاں گل چا کر۔ کیوں نہ ٹنگنا پیا سولی تے آپ نوں، حکم تیرا ونجایا تاں تاں گل چا کر۔ آہا۔ توں تے گل گل تے رسدا تے سسدا رہیا۔ اوئے ہوئے ہوئے۔ میں کوئی بنایا تاں تاں گل چا کر۔ تیرا فرمان ہویا جو سر لاہ کے دے، لفظ دوآ دہرایا تاں تاں گل چا کر۔ درد جیڈے ہی ودھارے نپیندا گیا ہے۔ آہا۔ پاک بھاویں امن دا کلیجہ گیا ہے۔ اوئے ہوئے۔ زخم تینوں وی کھایا تاں تاں گل چا کر، دوئے دم نوں سنایا۔ ہائے، ہائے، ہائے۔ کیا کہنے۔ واہ، واہ، واہ۔ واہ، واہ، واہ۔ واہ جی واہ۔ بھائی قاسم، سونہہ تیں دی اے، چھت تیں دی اے، جداں بھنی بھوئیں تے چوک۔ ہائے، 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 ہائے۔ واہ، واہ۔ سونہہ تیں دی اے، آہا۔ چھت تیں دی اے، جداں بھنی بھوئیں تے چو پیاں۔ تینوں امن اسی حال جتایا نہیں، ڈھائے عرش توں فرش تے ڈو پیاں۔ اوئے ہوئے۔ نہیں منکر رہ، تیری مرضی اے۔ اوئے ہوئے۔ او بھاویں جیڈے ہی اوکھے ہو پیاں۔ حیاتی آوے۔ توں آکھیا ہے ہس، اسی ہس پیاں، توں آکھیا ہے رو۔ مہربانی، مہربانی، مہربانی۔ توں آکھیا ہے ہس، اسی ہس پیاں۔ توں آکھیا ہے رو، اسی رو پئے ہاں۔ بھائی جان، او ویسے اپنے اپنے مائنڈ دی گل ہوندی ہے۔ میں ضرور تابعدار ہاں بھائی۔ گل ہے کہ میں او دوہڑے دے حوالے نال آکھیا بھائی، توں آکھیا ہے ہس، اسی ہس پئے ہاں۔ توں آکھیا ہے رو، اسی رو پئے۔ میں تے مائنڈ اپنے اپنی گل ہوندی ہے۔ او شاکر شجاع آبادی آکھیا ہی کہ تیرے ہتھ دے شاکر کنگن ہاں، بھاویں ہتھ اچ پا، بھاویں پیر اچ پا۔ میں شاکر شجاع آبادی صاحب دا دوہڑا جی۔ لیکن میں نا، او کجھ انج میرا اپنے سمجھ دے مطابق، میں غلط ہوساں، صحیح ہوساں۔ ہتھ سالم گھت یا ہک انگلی، جس رنگ چا تیری مرضی اے۔ آہا۔ رمضان، ہائے، ہائے، ہائے۔ ہتھ سالم گھت، آہا۔ یا ہک انگلی، او جس رنگ چا تیری مرضی اے۔ ہتھ سالم گھت یا ہک انگلی، آہا۔ جس رنگ چا تیری مرضی اے۔ دائیں بائیں دی بالکل فکر نہ کر، جس پھیر گھما تیری مرضی۔ اوئے ہوئے۔ تیری مرضی اے۔ آہا۔ رکھ سانبھ کے پیار دے کاغذ وچ، جیویں۔ یا مار بھکا، او تیری مرضی اے۔ تیری امن کلائی دا کنگن جو اے، توں لا یا پا۔ تیری مرضی۔ واہ، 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 واہ۔ ہائے، ہائے، ہائے۔ تیری امن کلائی دا کنگن جو ہے، توں لا یا پا، تیری مرضی اے۔ واہ۔ اور تیرے ہتھ دا مال ہے، سانبھ کے رکھ۔ آہا، کیا بات۔ تیرے ہتھ دا مال ہے، سانبھ کے رکھ۔ مڈھ بنھ نہیں ڈھول لڑائی دے۔ جی واہ۔ کنڈ کیتیاں ویکھنے پمدے ہن، تا زندگی منہ رسوائی دے۔ جی، حیاتی۔ جداں امن منیندا اے ڈاڈھا ہے، آہا۔ تیرے فائدے زور ازمائی دے۔ جی میں۔ کچ سمجھ کے سجن کھڑا باسے، اوکھے لگدن کنگن کلائی حیاتی۔ حیاتی۔ واہ، واہ، واہ۔ مہربانی۔ واہ، واہ۔